اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو۔ دوستو امید ہے تسی سب خیر خیریت نال ہو دے۔ دوستو میں عمران اسلم وڑائے، تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی۔ دوستو تواڈے واسطے ہر روز ہر وقت اچھے تو اچھا جانوراں دی ویڈیو لے کے آنے ہاں، اچھے تو اچھے جانور لے کے آنے ہاں۔ دوستو پانچ گاواں دی ویڈیو ہے جی، پنجے گاواں برائے فروخت نے۔ تے دوستو میں کوشش پوری کراں دا کہ تہانوں ڈیٹیل نال انہاں دی گل بات سمجھا سکاں، بتا سکاں۔ دوستو جے کو گل بات رہ جائے، واٹس ایپ ایمو نمبر اتے سکرین تے چل رہے نے، تسی کال کر کے واٹس ایپ ایمو تے وی رابطہ کر کے کوئی گل بات کسے پوچھنی دسنی ہوئے پوچھ سکدے ہو۔ اس تو اچھا جا کے دوستو لوکیشن جیڑی ہے، ضلع سرگودا، تھانہ جھاوریاں، چک حیات پور، بھیرا انٹرچینج، سالم انٹرچینج دے نزدیک ہی دوستو ہے ڈیرہ حاجی محمد اسلم صاحب دا جی، اتھے ہے گاواں موجود نے۔ انہاں کول ہر روز دو چار جانور نویں آندے جاندے رہندے دوستو، جا کے اپنا مزید تسلی نال دیکھ سکدے ہو، سودا کر سکدے ہو۔ باقی گل ہے دوستو ساری نصیب دی۔ امید ہے دوستو تہانوں جانور ضرور پسند آن دے، ماشاءاللہ جانوراں وچ کوئی کمی کوئی بیشی نہیں انشاءاللہ۔ باقی جڑا دوست جانا چاہندا ہوئے وہ رابطہ کر سکے چلا جائے، اون جانا چاہندا ہوئے سو بسم اللہ جی، تے جے تے رابطہ کر کے دس کے جائے کہ جی، پھر بندہ ان دس دیندا جی اس تے میں جانور کھڑے نے۔ کیونکہ دوستو کچھ جانوراں دی گل بات چلدی ہوندی ہے، کچھ وک جاندے نے، کیونکہ گاہک تے موت دا دوستو نہیں پتا، پھر گلا شکوا ساڈے تے تہاڈا نہیں ہونا چاہیے کہ کئی بندے یار ہے وک گیا ہے، اسی اس واسطے آئے ہاں۔ دوستو ایک لاکھی ویڑ ہے، پوڈی ہے، چھگی منہ چوہے، دوسرا سوہا سونا ہے دوستو، تے کالا تھن، ماشاءاللہ لباس تسی ویندے پے ہو۔ سائیاں تے انیاں کوئی دیاں گلاں تے باتاں تریفاں نے کہ حد نہیں جتھوں گاں لئی دوستو، کہ ماشاءاللہ بہت دودھ والا جانور تے کراس گاں، سائی وال تے فریزیاں وچ کراس ہے دوستو جی، لاکھے رنگ دی ویڑ ہے، پوڈی ہے دوستو۔ ایک ہے ویڑے دوستو، پہلا صبح سنا ہے چوگی منہ چوہے، تھن چڈا باڈی رنگ تہاڈے سامنے دوستو، لینے دینے دوستو نصیب نے۔ 2,80,000 دی دوستو ہے ویڑی لبے دی۔ ایک دوستو ہے ویڑے ماشاءاللہ کراس ویڑی دوستو ہے بھی۔ اس تو علاوہ دوستو ایک ہے گائے دوستو، یہ جیڑی کراس ویڑ ہے 2,50,000 روپے دی تہانوں فائنل ملے دی، کسے دوست کسے بھائی نوں چاہیے ہوئے رابطہ کر سکتا ہے۔ دوستو جنیاں گاواں نے سب سون والیاں نے، کوئی ہفتہ کٹ جائے دی، کوئی 10 دن کٹ جائے دی، کوئی 12 کٹ جائے دی، زیادہ تو زیادہ۔ باقی دوستو ایک ہے چٹی گاں، وچ چٹی ڈبی، یہ بھی سون والی ہے، دوجا سوہا گاں نے سونا ہے دوستو، انہیں بھی تقریباً 10-12 دن لازمی لے جانے دوستو۔ اے گاں دوستو 2,90,000 دی، کسے دوست کسے بھائی نوں پسند ہوئے تو رابطہ کر سکتا ہے۔ باقی وہ ایک لاکھی گاں ہے دوستو، وچ وہ دی قیمت جیڑی 3,00,000 روپے ہے، تے ماشاءاللہ ماشاءاللہ انشاءاللہ سائیاں دی گلاں باتاں چھڈ کے ڈنگر اپنا آپ دوستو دسدا ہے، ٹرن نہیں سو ہون لگا لباس لے کے، اتنے گودر سو، ہالی بھی ماشاءاللہ چڈ بڑا سو، تھبیاں دے چڈے لئی پھر دیئے، تے لیکن انشاءاللہ کمال کر دے دی۔ باقی دوستو دودھ جڑے نصیباں دے نے پائے لینے نے، گاواں تے ماشاءاللہ دوستو تہاڈے سامنے نے، ود تو ود نے، ود تو ود ماشاءاللہ جی۔ اللہ پاک انہاں دی زندگی کرے جی، اللہ پاک انہاں دے ساہ لمے کرے جی، اللہ خیر کرے دا انشاءاللہ۔ دوستو انہاں جو کسے دوست کسے بھائی نوں کوئی جانور پسند ہوئے وہ رابطہ کر سکتا ہے انہاں نمبراں تے، واٹس ایپ تے، ایمو تے، باقی جانور جا کے دیکھ سکتے ہو مزید۔ ٹھیک ہے دوستو انشاءاللہ پھر ملاں دے ایک نویں ویڈیو نال،
ਰਾਬਤਾ ਹੁੰਦਾ ਰਹੇਗਾ, ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਗੱਪਸ਼ਪ ਹੁੰਦੀ ਰਹਿੰਦੀ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਹੁੰਦੀ ਰਹੇਗੀ। ਤੁਸੀਂ ਦੋਸਤੋ ਵੀਡੀਓ ਵੇਖੋ, ਵੀਡੀਓ ਲਾਈਕ ਕਰ ਛੱਡਿਓ, ਹੋ ਸਕੇ ਕਮੈਂਟ ਕਰ ਦਿਓ। ਬਾਕੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾਹ ਪਾਕ ਬਿਹਤਰ ਕਰੇਗਾ ਦੋਸਤੋ। ਦੁਆ ਗੋਵਾਂ, ਦੁਆਵਾਂ ਯਾਦ ਰੱਖਣਾ ਦੋਸਤੋ, ਆਪਣਾ ਖਿਆਲ ਰੱਖਣਾ ਜੀ। ਫੀ ਮਾਨ ਇੱਲਾ ਜੀ, ਰੱਬ ਰਾਖਾ ਜੀ।